دیتے سبحان مزدار. اچھا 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 سائی تھا دے سائی نا میں ورو بستی مرنے تو ہے دمان تے ادھر نہ پپے ہو سو اے دو آیا تو سائی اے دو آیا سائی شادلون شادلون تے چلے نہر ائی ہو سی جتی پھل کنے آتی چڑی تو پکی تے پہلی پہلی بستی ائی ماں کھاؤ ٹھیک ہے السلام علیکم.